جناب ہویا کی کہندا جدو میرے آقا مولا صلی اللہ تعالی علیہ وسلم دنیا تشریف لے آئے تے مشرق دے جانور مغرب دی طرف دوڑے، مغرب دی جانور مشرق دی طرف دوڑے. انہاں کیا خوشیاں مناؤ اج او نبی آ گئے جنہاں تہاڈے تے ساڈے بھی حقوق دسدے ہیں، جنہاں نے جانوراں دے حقوق بھی دسدے ہیں، جنہاں دے انساناں دے حقوق بھی دسدے ہیں، جنہاں نے پرندیاں دے حقوق بھی دسدے ہیں، جنہاں دے کائنات وچ ہر چیز دا حق دس کے جانا اس دنیا تو. نہ شبم نہ شب پرستم کے حدیث خواب گویم، چوں غلام آفتابم ہما از آفتاب گویم. نہ سی کالیاں تے نہ کالیاں گلاں کردے ہاں. ہاں جی اے رات آن والی اندھیرا چھا جائے گا لیکن عشق تے کدی اندھیرا نہیں آندا. ہاں جی عاشقاں تے کدی اندھیرا نہیں آندا. نہ شبم نہ شب پرستم کے حدیث خواب گویم، چوں غلام آفتابم ہما از آفتاب گویم. اسی نہ کالیاں نہ کالیاں گلاں کردے ہاں، چمک دے محبوب دے غلام تے گلاں وی چمک دی ہویاں کردے ہاں. حضور دی ختم نبوت دا مسئلہ کائنات دا سب نال جداگانہ مسئلہ. حضرت جناب سیدنا صدیق اکبر اے جنہاں نوں ختم نبوت دا مسئلہ سمجھ نہیں آندا، میں انہاں دی گل کرن لگا. تہانوں تے ختم نبوت دا پتہ نا کہ نہیں پتہ؟ مسلمان نوں تے ختم نبوت دا پتہ نا. جنہاں نوں ختم نبوت دا مسئلہ سمجھ نہیں آندا، میں انہاں دی گل کرن لگا. حضرت جناب سیدنا صدیق اکبر جدو خلیفہ بنے، آپ نے خلیفہ بنن تو بعد قانون بنایا. آپ نے فرمایا آج تو بعد کوئی بدری صحابی اے جنگ ات نہیں جائے گا. جڑے بدر شریک ہوئے جنگ ات نہیں جان گے. اے اسلام دے تبرکات ہیں، اے اسلام دی نشانیاں ہیں، اور اے او لوگ ہیں جنہاں بارے قرآن نے کیا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ. پھر قرآن نے کیا 1000 فرشتے، پھر 2000 فرشتے، پھر 3000، پھر 4000 نشان والے. پھر رب نے فرمایا انی معکم، میں بھی تہاڈے نال ہاں. اے او لوگ ہیں جی جان نے ساران نے بدر و احد پر درود، حق گزاران نے بیعت پہ لاکھوں سلام. ہیں جی اے او لوگ ہیں. تے حضرت جناب سیدنا صدیق اکبر نے فرمایا آج تو بعد کسے جنگ تے نہیں جان گے. تبرکات ہیں اسلام دے. اے او لوگ ہیں جنہاں دے بارے قرآن نے فرمایا کہ جناب آج تو بعد جڑا بھی عمل کرن اللہ نے انہاں نوں بخش دیتا. وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، اللہ تعالیٰ نے سارے نال حسن انجام دا وعدہ کر دیتا. اے او سارے لوگ ہیں. لیکن جدو ختم نبوت دا مسئلہ بنیا، جنگ یمامہ دا مسئلہ بنیا، تے حضرت جناب سیدنا صدیق اکبر نے اپنا بنایا ہوا قانون خود توڑیا. فرمایا ہن کوئی بدری ہوئے یا غیر بدری ہوئے، حضور دی ختم نبوت دی حفاظت واسطے یمامہ پہنچے. اے ہے ختم نبوت دا مسئلہ. اور 1200 حافظ و قاری صحابہ شہید ہو گئے ختم نبوت دے مسئلے یمامہ. اور صحابہ کہتے ہیں نہ اس تو پہلے اتنی سخت جنگ لڑی نہ اس تو بعد اتنی سخت جنگ لڑی. اور صحابہ کہتے ہیں حضرت خالد بن ولید کی قیادت جب جنگ یمامہ شروع ہوئی تو ختم نبوت دا انکار کرنے والے ادھر بھی کھڑے، اور جناب ادھر محافظین ختم نبوت بھی جناب جدو جنگ لڑ رہا ہے تو دونوں پاسوں نعرہ تکبیر بلند ہوئے تے جناب جواباً آواز آوے اللہ اکبر. کہنے فرق نہ کریے بھئی ختم نبوت دے محافظ کونن تے منکر کونن. کہنے پھر اتنی دیر خالد بن ولید نے نعرہ لا دیتا یا محمدہ یا محمدہ یا محمدہ. اس دا مطلب کی ہے کہ قیامت تک جڑے محافظین ختم نبوت ہون گے او یا رسول اللہ دا نعرہ لاندے رہن گے اور لبیک یا رسول اللہ دا نعرہ لاندے رہن گے. اور میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے قرآن سے رب نے فرمایا میرے حبیب فرما دیجئے قل اللہ وحد، اللہ ایک ہے جی اللہ واحد ہے. لیکن جب حضور کی ختم نبوت کا مسئلہ آیا تو حضور نے فرمایا انی اشہد عدد تراب الدنیا ان مسلمۃ کذاب. میرے آقا نے فرمایا میں جتنے بھی مٹی دے ذرے نا اور قیامت تک کیلکولیٹ نہیں ہو سکتے ہیں جی. کوئی ایسا پیمانہ نہیں ہے کہ مٹی دے ذرے نو کیلکولیٹ کر دیتا جاوے. اے جتھے اسی بیٹھے ہیں نا اتنے مٹی دے ذرے بھی جناب قیامت تک کیلکولیٹ نہیں ہو سکتے. میرے آقا نے فرمایا جتنی کائنات وچ مٹی ہے اس دے جتنے ذرے انہاں دے جناب برابر میں گواہی دینا کہ میں اللہ دا آخری نبی ہوں اور مسلمہ جھوٹا. جدو حضور اتنی بڑی گواہی دین اور اس تو بعد کسی دی ضرورت رہ گئی کہ کوئی جناب دسے کہ ختم نبوت کیے ہوئے بس لا نبی بعدی ذی احسان خداس. اقبال کہتا حضور تو بعد کوئی نبی نہیں آنا اس واسطے کہ میرے آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم جو تو تشریف لے آئے تے کائنات کی ہر چیز کی تکمیل ہو گئی. اقبال کو پوچھتے ہیں، اقبال کہتا کاہنو پاپا و سلطان و امیر. اقبال کہتا کاہن بھی سن، پادری بھی سن، جناب پنڈت بھی سن، اور جناب پادری بھی سن، مولوی بھی سن، سارے سن. کاہن و پاپا و سلطان و امیر، سلطان بھی سن، بادشاہ بھی سن. بہر یک نخچیر
صد نخچیر گیر. اقبال کہندا ساری دنیا موجود سی اور جناب ہر رنگ ایک بندہ موجود سی اور جناب کوئی قومیت دے ناتے, کوئی لسانیت دے ناتے, کوئی جناب رنگ دے ناتے, نسل دے ناتے, کوئی جناب پیسے دے ناتے, کوئی جناب نسل دے ناتے, کوئی نظام دے ناتے, جناب کسے دے ناتے, کوئی جناب پادریت دے ناتے, کوئی عیسائیت دے ناتے, کوئی یہودیت دے ناتے, کوئی مجوسیت دے ناتے. اقبال کہندا بہار یک نخچیر صد نخچیر گیر. اقبال کہندا ایک انسان شکار سی, لکھاں اس دے شکاری سن ہر رنگ وچ, کاہنو پاپا و سلطان و امیر, بہار یک نخچیر صد نخچیر گیر. پھر اقبال ہویا کی کہندا تامین حق بہداراں سپرد. کہندا دنیا میں اندھیرا ہی اندھیرا چھایا ہوا سی. پھر اقبال ہویا کی کہندا اتنی دیر وچ میرے آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دنیا تشریف لے آئے. پھر جناب ہویا کی کہندا جدو میرے آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دنیا تشریف لے آئے تے مشرق دے جانور مغرب دی طرف دوڑے, مغرب دی جانور مشرق دی طرف دوڑے. انہاں کیا خوشیاں مناؤ, آج او نبی آ گئے جنہاں تہاڈے تے ساڈے بھی حقوق دستے ہیں, جنہاں نے جانوراں دے حقوق بھی دسنے, جنہاں دے انساناں دے حقوق بھی دسنے, جنہاں نے پرندیاں دے حقوق بھی دسنے, جنہاں دے کائنات ہر چیز دا حق دس کے جانا ہے اس دنیا تو. آثار کاہنو پاپا و سلطان و امیر, بہار یک نخچیر صد نخچیر گیر. اور اقبال کہندا تامین حق بحقداراں سپرد. کہندا اتنی دیر میں حضور سید عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی آمد ہو گئی. اقبال ہویا کی, اقبال کہندا کہ ساری دنیا آئی. لوگوں نے کیا سی جناب, اے کسی نے کہا ترقی دے ناتے, کسی نے کہا روٹی کو کپڑا مکان دے ناتے. وہ پہلے بھی بیٹھے سن بڑے بڑے پنڈت, وہ کہندے سن اسی انسان دی فلاح و بہبود واسطے کام کر رہے ہیں. کوئی ارسطو دے ناتے اٹھیا, کوئی بکرات دے ناتے, کوئی سکندر دے ناتے, کوئی فرعون دے ناتے, بڑی بڑی دنیا آئی اٹھیا. وہ کہنے لگے اسی انسانہ واسطے کام کرنا. کہنا کوئی انسان نو عزت نہیں دے سکیا. کہنا ہویا کی تامین حق بحقداراں سپرد, بندگاراں مسند خاکاں سپرد. کہنا میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آ گئے. اور پھر ہویا کی جنہ غلامہ دے حقوق واسطے ساری دنیا لڑتی رہی. میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے حبشے دے غلام بلال نو کعبے دی چھت تے چڑھا دیا. لبیک یا رسول اللہ لبیک, لبیک لبیک یا رسول اللہ لبیک, لبیک لبیک یا رسول اللہ لبیک, لبیک لبیک یا رسول اللہ لبیک. اور اسلام جڑانا اسلام ایک ایسی عزتہ دیندہ. اقبال کہتا بلال از حبش, صہیب از روم, سلمان از فارس, ابو لہب از مکہ چب العجبیز. اقبال کہتا اسلام سارے نو دعوت ضرور دیندہ, آ جاؤ لگ جاؤ اسلام دے نال, عزت پا جاؤ گے. اگر خالد ہوگے تو سیف من سیوف اللہ بن جاؤ گے, اگر عمر ہوگے تو فاروق اعظم بن جاؤ گے, ہاں جی اگر عتیق ہوگے تو سیدنا صدیق اکبر بن جاؤ گے, اگر عثمان ہوگے تو غنی بن جاؤ گے, اگر علی ہوگے تو حیدر کرار بن جاؤ گے. اسلام کہتا آ جاؤ تو انو عزت دیواں. لیکن اگر کوئی اسلام نو ٹھکرا دے تو اقبال کہتا اسلام وڈیرے دے پیراں وچ نہیں پیندا, ابو جہل دے عتبہ شیبہ دے پیراں وچ نہیں پیندا. اقبال ہوندا کی یہ کہندا بلال نو حبشے تو بلاندا, ہاں جی صہیب نو روم تو بلاندا, سلمان نو فارس تو بلاندا, تے ابو جہل نو بچے کولو بدر دے میدان وچ لمحے پوا کے رکھ دیندا. اسلام کی کردا, اسلام لمحے پا کے رکھ دیندا. اور ہاں اے جناب پوری دنیا ہوتے جی اسلام امن کا درس دیتا ہے. میں کہتے ہیں کس نے کیا اسلام امن دا درس نہیں دیندا. اسلام امن دا درس دیندا جدو بلال کعبے دی چھت ہوتے ہوئے, جدو بلال مکے دی گلیاں وچ پتھر سینے تے رکھ کے تتی ریت تے لمحہ کر کے ماریا جا رہے ہوئے, ادو اسلام امن دا درس نہیں دیندا, ادو اسلام تلوار چک کے بدر جان دا درس دیندا. اور اے یاد رکھنا, اے لوگ سمجھتے ہیں جناب ہے حضور دے ناں تے دیوانے اٹھے ہوئے اور جناب اسی انہوں ہتھکڑیاں لا لواں گے, جیلاں وچ بھیج دیواں گے, گولیاں مار کے شہید کریں گے, شہید کریں گے. اے یاد رکھنا عاشقاں دے راہ نہیں ڈکے جاندے. او یاروری آئے سن عاشقاں دا راہ ڈگڑ, ہیں جی آئے سن آکھے یہ جو چھوٹا سا طبقہ ہے ہم اس کو کر لیں گے, اور یہ جناب آئے روز سڑکوں پر نکلے ہوتے ہیں اور جناب یہ کرتے ہیں وہ کرتے ہیں. میں کہا ہے سانو ہتھکڑیاں لگیاں, اساں تا شوق دیاں منگاں پائیاں تے ہتھکڑیاں نو چمیاں وی, تے اساں کیا ہے حضور دے ناں تے لگیاں, بچے لگ تینوں بھی گئیاں, لیکن اوتھے جیل وچ پکار پیندی ہونا کیا جڑے جڑے ناموس رسالت واسطے آئے ذرا ادھر ہو جان, او لبیک والے ادھر ہو جان, تے سارے حضور دے ناں تے آئے جڑا سارے ادھر ہو جان. تے ہن جیل وچ آواز لگدی ہونی ہے گھڑی چور ادھر ہو جان. ایک گل نہیں, جیل مقدر ایک سی آ گئی, ہیں جی جدو اسی کوٹ لاکھپت پہنچے تے 4000 قیدی سی, تے سجدے دا شکر ادا کیتا, یا اللہ تو جیل لے آیا تے ہیں, لیکن اس کیڑی جیل نویں گل ہے. امام سجاد نو بیڑیاں نہیں لگیاں, جنہاں دی اسی مقلد ہے امام اعظم ابو حنیفہ, ہیں جی امام اعظم ابو حنیفہ, حضرت نعمان بن ثابت جنہاں دی اسی مقلد حنفی کہلاندے ہاں. دسو امام صاحب دا جنازہ بھی جیل چ اٹھیا,
اے جیل کیڑی گل ہے؟ ہاں ستمگر کی نظروں سے نظریں ملا کے جیے. ہاں ایک گل ہونی چاہیے، نہ سر جھکا کے جیے نہ منہ چھپا کے جیے، ستمگر کی نظروں سے نظریں ملا کے جیے. اگر ہم 2 دن کم جیے تو اس میں حیرت کیا، ہم اس بابے کے ساتھ تھے جو ہر میدان میں علم اٹھا کے جیے. اے معنی نہیں رکھتا، اے یاد رکھنا دسترخوان تے کتنے کھانے سن، اے معنی نہیں رکھتا اس نے کتنی مہنگی پوشاک پائی ہوئی سی، اے معنی نہیں رکھتا. اے نہیں معنی رکھتا کہ جناب اس دن بندے کتنے سن، معنی اے رکھتا سرداد نداد دستر دست یزید حقا کے بنا لا الہ است حسین. بس قیامت تک اے معنی رکھتا کہ حق تے کون سی. میں کہا یار جیلہ بھی آ گئیاں، پرچے بھی کٹے گئے، جناب پابندیاں بھی لگ گئیاں جماعتوں ہوتے. ساڑھی جماعت تے پابندی لگی کس جرم وچ کہ حضور دے نا تے کھڑے ہوئے، انہوں نے حضور دی عزت تے پیرا دیتا تے لگ گئی تو آڑے تے بھی. آگے ساڑھی ریڈ لائن ہے، سائیاں پٹ کے رہ دیتی ریڈ لائن. ہاں کائنات چکو ریڈ لائن ہے، او حضور دی ذات ہے. بس مومن دی ریڈ لائن ایک کوئی ہے. ہاں مومن جڑا نا مسلمان وہ اپنے اعمال تو کمزور ہو سکتا، ہاں جی وہ نماز روزے تو کمزور ہو سکتا، لیکن ایک گل اقبال کہتا یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا روح محمد اس کے بدن سے نکال دو. اقبال کہتا جتنا بھی کیا گزرا مسلمان ہوئے، جتنا بھی کمزور مسلمان ہوئے، ایک گل ضرور ہے اس دے سامنے اس دے نبی دے بارے گل کی